وارث پریم دے کھوہ پیا گھیڑدا اے۔ تے وارث پیار دے گیت پیا گاوندا اے۔ او کتے سنگلی سٹ کے شگن بولے، کتے ونجلی پیا وجاوندا اے۔ تے کتے مست، او کتے مست الست ہو جاوندا اے۔ تے کتے رٹھڑے یار مناوندا اے۔ او جنہاں گرو دا وارا نہ ویکھیا اے، اے جنہاں گرو دا وارا نہ ویکھیا اے۔ او وارث اوہناں دی سمجھ نہیں آوندا اے۔ وارث پریم دے کھوہ پیا گیڑدا اے۔ وارث پریم دے کھوہ پیا، او وارث پیار دے گیت پیا گاوندا اے۔ کتے سنگلی سٹ کے شگن بولے، او کتے ونجلی پیا وجاوندا اے۔ تے کتے مست، کتے مست، او کتے مست الست ہو جاوندا اے۔ کتے مست الست ہو جاوندا اے، کتے رٹھڑے یار مناوندا اے۔ او جنہاں گرو دا وارا نہ ویکھیا اے، وارث اوہناں دی سمجھ نہیں آوندا اے۔ وارث عشق دے باغ دے وچ بیٹھا تے کرے لفظاں نال گل کاریاں نی۔ او کتے پریم دی ونجلی وجدی اے، تے کتے عملاں باجھ خواریاں نی۔ توجہ۔ تے کتے کاں نوں، اوئے کتے کاں نوں، کتے کاں نوں دے کے اے کونج جٹی تے بازاں نال پیا لیندا اڈاریاں نی۔ وارث شاہ ہے پیر اوہناں عاشقاں دا، او جنہاں جت کے بازیاں ہاریاں۔ وارث شاہ ہے، وارث شاہ ہے پیر اوہناں عاشقاں دا، ہائے جنہاں جت کے بازیاں ہاریاں نی۔ میرے سجنو، بیلیو، مترو، ایتھے اک میاں جلال ہویا، ایتھے رکھ دے۔ او ایتھے رکھ دے بابا، تیری خیر ہووے۔ ہائے، پچھلی عمرے ہیر پچھے لگ گیا۔ اللہ تینوں سلامت رکھے۔ حضرات محترم، میاں جلال ایتھے ہویا۔ میاں جلال کون اے؟ نہ کر یار، ایدھر ہو جا۔ ہیر سناؤنی اے ایہناں نوں، اودھر دھیان ای نہیں ہونا چاہیدا ایہناں دا۔ حضرات محترم، میاں جلال باٹھاں والے دے مرید نیں تے ڈھول بند کرائے۔ کہندے جی ڈھول نہیں وجائی دے، ایہہ بدعت اے۔ باٹھاں والے سرکار پتہ کی فرماندے نیں؟ کہندے نیں، ڈھولیو، ڈھول ٹنگ دیو۔ اوہ سارے ڈھولیاں جدوں ڈھول ٹنگے تے آپ ای وجن لگ پئے۔ تے میاں جلال پتہ کی کہندا قدماں چ پے کے باٹھاں والے سرکار دے، پتہ کی کہندا؟ کہندا، ہو الف آپ اللہ، الف آپ اللہ، الف آپ اللہ سائیں رنگ لایا، او رانجھا، رانجھا تخت ہزاریوں۔ بولو۔ او رانجھا تخت ہزاریوں جھنگ آیا، کجن سب دے ناموس تے ننگ آیا۔ خیر ہووے۔ بخشش عاصیاں واسطے اوئے منگ آیا۔ تے رانجھا پار چناں تھیں او لنگھ آیا۔ رلے ہوئے رلاون سنگ آیا، او بانے پہن جلال ملنگ آیا۔ ہو میں لکھ وار صدقے جیہڑے ڈھنگ آیا۔ نعرہ حیدری۔ میں آخر دے اتے تہانوں اک نظم سناؤنی اے، لیکن میں اک سوال سہتی دا تے اک جواب۔ جی جی، انور صاحب، ایہنوں پچھو ہے کتھے سن؟ چھ واراں ناں پکاریا ایہناں دا۔ حضرات محترم، سماعت کرنا، سرکار سید وارث شاہ سہتی جوگی نوں کہندی اے تے بڑا گرم مکالمہ اے۔ نی مائیے، بہہ جا تھلے، ویکھ تیری وجہ توں کنے بندے پریشان ہون۔